الحمد لله رب العالمين والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا. صدق الله مولانا الذي من الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا تسلیما. باواز بلند آقا دی بارگاہ وچ محبت نال درود و سلام دا نذرانہ پیش کرو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا مکین قلوب المؤمنین. جڑا سب نالوں سونا اے او سونا نبی میرا. سارے بھائی مل کے محبت نال پڑھو. جڑا سب نالوں سونا اے او سونا نبی میرا. عقیدہ ہے حضور سب تو سونے نے پڑھے مل کے. جڑا سب نالوں سونا اے او سونا نبی میرا. جندہ چن وی کھڑاونا اے او سونا نبی میرا. جدا چن وی کھڑاونا اے او سونا نبی میرا. میں امتی نبی دا ہاں میرے عیباں نہ ویکھو. میں امتی آقا دا ہاں میرے عیباں نہ ویکھو.
امتی آقا دا میرے آبا نولا ویکھو میں امتی آقا دا میرے آبا نولا ویکھو جن پردہ پاؤنا او سونا نبی میرا جن پردہ پاؤنا او سونا نبی میرا جنہ پردہ پاؤنا او سونا نبی میرا محشر دے دن یارو جدو لگنی کچہری بھی اللہ دے سامنے سارا نے پیش ہونا ہے نا بلکہ نبی کہہ رہے ہوں گے اذهبوا الی غیری اذهبوا الی غیری معاشر دے دن یارو جدو لگنی کچہری معاشر دے دن یارو جدو لگنی کچہری معاشر دے دن یارو جدو لگنی کچہری جن سامنے کھلونا او سونا نبی میرا جن سامنے کھلونا او سونا نبی میرا جن سامنے کھلونا او سونا نبی میرا لکھاں یاریاں لاندے نے کسے توڑ نبھائیاں نہیں وڈا تو وڈا جیڑا بھی یار ہوئے نا بس قبر تک مٹی پائے گا پھر بس ٹر جائے گا لکھاں یاریاں لاندے نے کسے توڑ نبھائیاں نہیں لکھاں یاریاں لاندے نے کسے توڑی نبھائیاں نہیں لکھاں یاری یا لاندے لے کسے توڑی نبھایا نہیں جن توڑ نبھایا نے او سونا نبی میرا قبلہ شاہ صاحب ہے تشریف لاؤ جن توڑ ہے نبھایا نے او سونا نبی میرا اللہ دے محبوب نے ایڈی یاری نبھائی ہے ایڈی یاری نبھائی ہے
کہ میرا محبوب فرماندا ہے حالانکہ پوری کائنات دے چپ بھائی چپ آرام رب دے سارے خزانیاں دے مالک کون نے؟ میرے کریم آقا. بولو کون نے بلا؟ کریم آقا. ایڈیاں یاریاں سرکار نے نبھائیاں نے کہ اج تے یاری لاندا نا کوئی بھی اے دنیا دار ہے تے میں اے نال لگ جاواں اے نال یاری لا لواں. پر میرے کریم آقا دی یاری ویکھو حضور فرماندے نے اللہم احینی مسکینا وامتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین. اے اللہ بے شک میں نبیاں دا سردار ہاں، سارے کائنات دیاں خزانہ دیاں چابیاں میرے کول نے، پر اے اللہ مینوں زندہ رکھی جنی دیر رکھی غریباں وچ ہی رکھی. کہہ چھڈو سبحان اللہ. ذرا نا وڈے وڈے اتنے قریب لیا اے جڑی بچے نے انہاں نوں تسی سنبھالو گے تو میں گل تواڈے نال کرنی ہے، تسی دور ہو بیٹھے نے یار اے تے گل نہیں نہ چنگی. میرے نیڑے آ سے تو میں تواڈے نال گل کرسا نہیں تو پھر لنگر دا بڑا انتظام ہے ماشاءاللہ. واہ واہ سارا ہی انتظام ہے، تسی ویکھتے ہی چڑھ دے پئے ہو تے اجے ہی تانوں نہیں سور آمدی پئی بھائی. قبلہ شاہ صاحب فرماندے پین بھائی اساں آکھنا کی ہے جی انہاں کوئی حضور دی حدیث ہی سنانی ہے اور کی آکھنا بھائی. گل غریباں دی ہوندی پئی ہے تے غریباں دے نال یارانے محبوب دے نے. ایتھے تسی بھائی دو چار وڈیرے آؤ گے نا انہاں نوں سنبھالو گے کیونکہ گلاں کردے نے، گلاں نہیں کرنے نہیں پیچھے نہ جاون ایتھے ہی باون. انہاں تو بغیر بھی ویڑا سنجا ہوندا ایتھے وچ ہی باون. ایتھے کیا ہوئے میرے سامنے ایتھے جیڑا ایک حدیث یاد کر کے مینوں بعد میں سناوے گا میں انہوں 10 روپیے دے سکتا ہوں. ایتھے آو شاباش ایتھے آو دے سامنے بولنا نہیں ٹھیک ہے نا، آرام نہ سننا ہے. تسی ایک حدیث مینوں پوری سناونی ہے ٹھیک ہے نا، پھر لنگر وادو تواڈے واسطے. ایڈیاں یاریاں حضور نے نبھائیاں نے کہ کملی والا محبوب نبیاں دا سردار ہو کے تے آندا ہے اللہم احینی مسکینا وامتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین. اے اللہ مینوں جنی دیر تک زندہ رکھنا ہے غریباں وچ رکھنا. اما جی عائشہ صدیقہ نے عرض کی تھی حضور تسی دعا کر دے ہو ہر ٹائم یہ دعا کرتے رہتے ہو. فرمایا غریباں نے 500 سال پہلے جنت وچ جانا. کنے سال؟ ناصر شاہ فرماندے نے امیراں نال ہر کوئی کردا دوستی ناصر، امیراں نال ہر کوئی کردا دوستی ناصر، غریباں نال محبوبہ یارانے سارے تیرے. لکھاں یاریاں لاندے نے کسے توڑے نبھائیاں نہیں. اگر نبھائیاں نے تے میرے مصطفیٰ نے نبھائیاں. اب بس حضور دی یاری دی اج گل کرنی ہے کہ سرکار نے کیویں نبھائیاں نے. اے جڑی میں گل کرن لگا وا نا اے آب کوثر کتاب ہے. کیڑی بلا؟ آب کوثر کتاب ہے تے لکھی مفتی محمد امین صاحب نے علیہ الرحمہ فیصل آباد والا نے کتاب لکھی ہے. بڑے نبی دے عاشق گزرے نے، حضور دی ذات تے درود پڑھتے رہتے سن. انہوں نے لکھیا ہے کہ ایک بغداد وچ غریب رہندا سی، بغداد وچ غریب رہندا سی تے ایڈا ڈاڈا ہی غریب آ کہ کوئی ایک ٹائم لبدی آئی تے ایک ٹائم لبدی نہیں آئی. تے پھر کرتا کیا
بھئی نبی پاک دی ذات تے درود پڑھدا، درود پڑھدا۔ ایک رات نو ستا نا نماز پڑھ کے اکھ کھلی تے ویکھا تے پتر جاگدے پیا، پر جاگدے بھی نیرا نہیں پیا، نال روندے بھی پیا۔ تے روندے کے پر پیا ہے؟ بھئی بھوک لگی ہے، تانوں تو نہیں لگی ہے؟ پھر سبحان اللہ آکھو، جیڑی ڈیری مدینے پہ جاندی ہے او جتھے میرا نام لکھا ہوئے نال تہاڈا بھی تے لکھی دا ہوئے، او بھوک نال روندے پے نے، اکھ کھلی جلدی نال ویکھیا تے بال پہ روندے نے، عیالدار سی بال روندے پے نے تے پوچھیا کیوں روندے ہو؟ آندے ابو جی بھوک لگی ہے۔ فرمایا بیگم نو اٹھایا، بچیاں نو اٹھا کے اٹھے تے بیٹھے سن، وضو کرا کے مصلا بچھا کے بٹھا کے فرمایا کملی والے تے درود پڑھو، آپ ہی انتظام ہو جائے گا۔ حضور دی ذات تے درود پڑھنا شروع کر دیتا۔ درود پڑھدے پینے، درود پڑھدیاں پڑھدیاں غریب دی اکھ لگ گئی، کسے غیر نال نہیں لگی، حسنین دے نال نال لگ گئی۔ دعا کرو اکھ جدو بھی لگے مدینے والے نال ہی لگے، کسے غیر نال نہ لگے۔ اللہ دے محبوب نے زیارت کروائی، بڑی مہربانی آقا، میں غریب دے ویڑے بھی آئے کیونکہ میں کو جی میرا دل بر سونا، تے میں کیوں کر اس باوا ہمیشہ میں کو جی میرا دل بر سونا، تے میں کیوں کر اس بھاوا ویڑے ساڈے وڑی دالاہی، تے پئی لکھ وسیلے پاوا نام سونی، آقا نام سونی، گن پلے، تے میں کیوں کر سونے نو بھاوا دکھ ہمیشہ ریسی عزیرت باہو، کدے روندی نہ مری جاوا، اکھ لگی کسے غیر نال نہیں، حسنین دے نال لگی۔ جدو حضور نال اکھ لگی نا، حضور آئے ہیں، جدو کملی والے نال اکھ لگی تے فرمایا کیوں پریشان ہے؟ آکھے حضور غریب آ تے غریبی بڑی ہے، اے پتر اٹھ پے سن تے روندے پے سن، تے کملی والے محبوب نے فرمایا پھر پریشان ہون دی کوئی لوڑ نہیں، اے بغداد دے اندر فلاں ایک مجوسی ہے، او دے کول ٹر جا
تے اس مجوسی نو میرا سلام آکھی تے نالے آکھی جیڑی تیرے حق وچ دعا منگی گئی سی نا وہ قبول ہو گئی ہے. اے پیغام دینا ہے بھئی جیڑی تیرے حق وچ دعا منگی گئی سی نا وہ قبول ہو گئی ہے تے اللہ دے دتے ہوئے مال وچوں مینوں بھی دے. ہن وہ جڑا غریب سی نا رات نو جدو اٹھا تے حضور دی زیارت کر کے تے دل وچ سوچن لگا بھی حضور مجوسیاں نو تے سلام نہیں دیندے. یہ تے مجوسی ہے آتش پرست ہے اگ دی پوجا کردا ہے تے حضور انہوں تے سلام نہیں دیندے. پر یہ گل بھی تے سچی ہے نا کہ حضور تو علاوہ کیونکہ خواب جنوں کملی والا محبوب خواب وچ دیدار کراوے حضور ہی ہوندے نے کیونکہ حضور دی مثل کوئی نہیں بن سکتا ہے. اے رب بن جاندا جے شیطان رب بن جاندا جے. حضور غوث پاک نو بدل دے وچوں نا بدل دے وچوں ایویں آواز دیتی کھلوتا ہوئے غوث پاک بس تو بڑی عبادت کر لئی رہن دے بس 25 سال عراق کے جنگلاں وچ پتے کھادے حضور غوث پاک نے عبادت کیتی تے کہن لگا غوث پاک بس مینوں ہن تیری عبادت دی کوئی لوڑ نہیں ہاں جی بس کر. تے سرکار غوث پاک نے پڑھا لا حول ولا قوت الا باللہ العلی العظیم. او مردودا جدو پڑھا نا اسے ٹائم وچوں بدل دے دھواں نکلا تے اڑ گیا. کہنے لگا غوث پاک تینوں تیری عبادت نے بچا لیا. آپ نے فرمایا مڑ دا لائی جانا ہے وہ عبادت نے نہیں بچایا مینوں میرے رب دے فضل نے بچایا. اے بڑے بڑے وڈیاں نو گمراہ کر چھڑدا ہے اے گمراہ کر چھڑدا ہے. لیکن جندے خواب وچ کملی والا آ جاوے کملی والا ہی آندا ہے کیونکہ شیطان حضور دی مثل بن نہیں سکدا شیطان نہیں بن سکدا. بڑا سوچے پی گیا مڑ سوچے پیا نا تے موڑ اکھ لگ گئی دوبارہ موڑ اکھ لگ گئی تے پھر سرکار آ گئی. اسی بھی دعا کرنے محفل سجا کے بیٹھے ہو جاول ساڈے ویڑے ایو منگدا دعا بیٹھا اولا لنگنا اس رستے تائیوں گاری نو سجائی بیٹھا. کملی والے آجی میں اس غریب دے گھر نو رنگ لایا جے اساں غریباں دے ویڑے وچ وی آ جاؤ. کملی والے محبوب نے پھر زیارت کروائی تے فرمایا میں جو تینوں آکھا ہے مجوسیوں میرا سلام آکھی تر جاوی اونوں آکھی تیرے حق وچ منگی گئی دعا قبول ہو گئی تے نالے اللہ دے دتے ہوئے مال وچوں مینوں وی سادے. تے کہن لگا حضور مجوسی تہاڈا سلام فرمایا بس میں جو کہے اونوں سلام آکھی. ہن سویرے اٹھا نا آندا حضور دی 2 مرتبہ زیارت ہو گئی ہے ہن تک گل پوری ہے مینوں جانا ہی پینا ہے. جدو گیا نا مجوسی کول تے مجوسی دے نوکر چوکر بڑے سن تاجر سی بڑی وڈی لمبی توڑی تجارت کردا سی او بیٹھے سن نا تے انہاں کہا بھئی تو او جڑا مالک سی بازیاں نے لکھا ہے بہرام مجوسی سی لیکن مجوسی سی مطلقاً. ابو عبداللہ نے بیان کیتا ہے اس نو کیوں مجوسی سی. اونے جدو ویکھیا نا انہاں کہا ہاں بھی تو کیویں آیا نواں ہے اجنبی ہے اجنبی بندہ ہے دس بھی کیویں ہے. انہیں کہا مینوں تیرے نال ہی کام ہے. انہیں آکھا دس کیڑا کام ہے آکھے ساڈے نبی نے تینوں سلام آکھے. وہ مجوسی سی اگ دی پوجا کرن والا کہن لگا
تہاڈا کیڑا نبی ہے میں تے جاندا ہی نہیں اکھے او دا نام نامی اسم گرامی محمد صلی اللہ علیہ وسلم اکھے کیڑا محمد اکھے جڑا سب نالوں سونا ہے او سونا نبی میرا جندہ چن وی کھڑانا ہے او سونا نبی میرا میرے محبوب نے سلام بھی آکھائی تے نالے فرمایا ہے جیڑی تیرے حق وچ دعا کیتی گئی ہے او قبول ہو گئی ہے تے نالے نبی پاک نے بھی فرمایا ہے اللہ دے دتے وچوں مینوں بھی دے جدو اینی گل کیتی نا انہیں آکھا چلو اے سارے بچ جاؤ سارے بچ جاؤ سارا نو بجا دیتا اندر کمرے وچ نو بلا کے تے آندا ہے وہ دعا کیڑی ہے بھلا جیڑی میرے حق وچ قبول ہوئی ہے دعا کیڑی ہے انہیں آکھا مینوں کی پتا میرے کریم آقا نے مینوں تے دسیا او تو جاننا اکھے سنو دعا کیڑی ہے اکھے کیڑی دعا ہے اکھے میں مجوسی ہاں میرا پتر بھی مجوسی میری دھی بھی مجوسی آ تے مجوسی مذہب وچ دھی تے پتر دا نکاح جائز ہے مجوسی مذہب دے اندر بیٹی تے بہن تے بھائی دے نال شادی کیتی جاندی ہے ادا کوئی پتر سی کوئی دھی سی دونوں دی شادی کر دیتی تے لوکاں نو بڑا کھانا کھلایا لیکن اے دی دیوار دے نال ایک گھر سی جڑا سیداں دا گھر سی حضرت امام علی مقام امام حسن دی اولاد وچوں سی پر کلی بی بی سی تین دھیاں سن آنے سن میں سارا نو کھانا دیتا شادی بڑی دھوم دھام نال ہوئی میں تھک کے مکان دی چھت دے اتے آیا تے او غریب سن ماں نو کہندیاں نے مائے اے مجوسی نے بڑا وڈی شادی کیتی ہے سارا نو کھانا دیتا ہے زو پر آپا اینو یاد ہی نہیں رہے آپا نو کھانا نہیں دیتا ہے سو تے ماں تیاں گلاں پیاں کردیاں نے مجوسی جلدی نال تھلے لتھا تے نکرانی نو بھیج کے آندا پتہ کر کنے جی نے گھر دے انہیں آکھیا 3 بیٹیاں نے ایک بی بی پا کے 4 جنے نے 4 دا جوڑا لیا 4 جوڑے لے کھانا بنوایا بنوا کے ٹرے وچ رکھ کے لونڈی نو دے کے گھلیا جدو لونڈی دے کے آئی تے دیاں کہن لگیاں امی جی اے کھانا آپا نہیں اونی دیر کھانا آکھے کیوں تھیے اللہ دا بھیجا ہوا کھانا ہے کھا لو اللہ نے دے چھڑیا ہے پاویں مجوسی دے گھروں آیا ہے کہن لگیاں میرا مقصد ہے نہیں امی جی آپا دعا کریے اللہ اینو اپنے لانے دا کلمہ نصیب کرے اللہ اینو اپنے لانے دا کلمہ نصیب چک اکے دیو کھانا کھا لو اکھے نہیں نہیں اسی سید آئے جنی دیر تک دعا نہ دے اونی دیر تک کھانا نہیں کھانے دعا منگی اے اللہ انہیں سانو کھانا بھی دیتا ہے کپڑے بھی دیتے نہیں اونی دیر تک مجوسی مرے نا
جنی دیر تک ساڈے نانے دا کلمہ نصیب نہ ہوے قیامت والے دن اللہ پاک اینو ساڈے نانے دی شفاعت نصیب کرے دعا منگی تے بی بی پاک نے آمین آکھا ہاتھ پھیر کے ہن مجوسی کہندا میں دعا سندا رہی ہاں او دعا آئے دعائی جڑی اج قبول ہو گئی کہ اچھا دعا قبول ہو گئی فرمایا ہاں ہن پھر پڑھ کلمہ آکھے نہیں کلمہ تو پڑھنا پر ہاتھ اگے کر ہاتھ اگے کر ہاتھ تے ہاتھ رکھ کے کہندا ہے او مسلمانہ گواہ روی اج تو بعد میں بھی تیرا برا پڑھا کلمہ اپنے نبی دا کلمہ پڑھیا لکھاں یاری اللہ دے نے کسے توڑی نبھایا نہیں لکھاں یاری اللہ دے نے کسے توڑی نبھایا نہیں جن توڑ نبھایا لے او سونا نبی میرا جن توڑی نبھایا لے او سونا نبی میرا تے کلمہ پڑھ کے بیٹھ گیا تے بیوی کولوں گیا کہن لگا تو بھی مجوسی ہے گل سنے میں آخر زمان نبی دا کلمہ پڑھ لیا جے تو کلمہ پڑھ لویں تے میری بیوی رہے گی جے کلمہ نہ پڑھے تیرا رستہ جدا میرا رستہ جدا ایویں پتر کول گیا کہن لگا پتر میں تیری شادی بڑی دھوم دھام نال کیتی ہے اپنی ادھی جداد تیرے نال لائی ہے میں مسلمان ہو گیا پترا جے کلمہ پڑھ لوی تے مڑ سارا ہی مال تیرا ہے جے نہیں کلمہ پڑھے گا تے تو میرا پتر کوئی نہیں تینوں دعوت دیتی تھی نے بھی کلمہ پڑھ لیا تے کہنے لگی ابا جی جدو دی شادی ہوئی ہے قسم پیدا کرن والے دی اسی بہن بھائی دونوں قریب گئے قریب نہیں گئے اسی دونوں تے کہ اچھا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے تے تاجر نو جڑے مزدور سن ملازم انہاں نو کہن لگا تہاڈی میری تجارت تاں چل سکدی ہے جے کلمہ پڑھو تا جنہاں نے کلمہ پڑھ لیا باقیاں نو کہن لگا جاؤ تسی چلے جاؤ تے آندا ہے ہاں بھئی دس ہن آ تیرے تے میرے نبی پاک نے اگے کی فرمایا سی کیونکہ میں بھی ہن کلمہ پڑھ لیا کہن لگا جی اگے یہ فرمایا سی بھئی جڑا اللہ تعالیٰ نے تینوں مال دیتا ہے ان دے وچوں مینوں بھی دے انہیں آکھا میں ادھا مال جڑا آدھی تھی تے پتر نو دیتا سی نا شادی دے وقت او جا ادھا مال سارا ہی تیرا لے جا او میاں جی کسے یاریاں نبھائیاں نہیں جیویں سونے لے نبھایا لے او سونا نبی میرا لکھاں یاری اللہ دے لے کسے توڑ نبھایا لئی جن توڑ نبھایا لے او سونا نبی میرا فرمایا اللہ اگر میں موت دیوی وامتنی مسکینن جے موت دیوی وصال دیوی تے غریباں وچ ہی ہوواں ساری دنیا دی ساڈا حشر اللہ دے نبی نال ہوے او ایویں آندی ہے نا لوکی دعا منگدے نے یا اللہ ساڈا حشر اللہ دے محبوب نال کری ساڈا حشر اللہ دے محبوب نال کری
اللہ دے محبوب فرماندے نے واحشرنی فی زمرۃ المساکین، اے اللہ ساڈا حشر، حضور فرماندے نے میرا حشر غریباں نال کری، جدو حشر دا دن ہوے نا آئے غریب بھی میرے نال ہو، اے غریباں دے نال بھی میں ہوواں تے غریب میرے نال ہو۔ او میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم غریباں نال اتنا پیار کر دینا۔ اے ویکھو نا، شاید یہ حدیث کسی نے درس صبح دے درس وچ سنی ہوئے گی، کسی نے نہیں سنی ہوئے گی، چلو یہ حدیث آ گئی میں پیش کر دینا وا کہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے پیچھے ایک نماز پڑھتا ہے جہدے کول ایکو ہی چادر ہے، اتنا غریب ہے، اتنا مسکین ہے، چادر ایک ہی ہے۔ اج بڑے افسوس کی گل ہے، ساڈے کول ہزاراں کپڑے نے پر ٹائم کوئی نہیں، ایویں نہیں، چنگے تو چنگے کپڑے نے استری کیتے ہوئے لبدے نے، ہاں جی دھوتے ہوئے لبدے نے، دھون والیاں مشیناں نے، سارا کچھ اللہ نے تانوں دیتا ہے، لیکن ایک ٹائم نہیں تے مسجد واسطے ٹائم نہیں۔ وہ دے کول ایکو ہی چادر ہے، یار جدو ایکو چادر ہوے گی نا تے دھوندا ہی تے ہوے گا نا۔ وہ دی غریبی دا عالم ویکھو، وہ دی غریبی دی حالت ویکھو، چادر ایکو ہی ہے، نماز پڑھ کے ٹر جاندا جلدی نال تے کریم آقا دے صحابہ نے عرض کیتی حضور اے جڑا ساڈا بھائی ہے نا جلدی اٹھ جاندا ہے، پتہ نہیں اینوں وجہ کی ہے، حضور اج معلوم کرو نا اٹھتا کیوں؟ تے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا چلو آج مڑ نماز پڑھن آیا نا سویرے تے کچھ نہیں سا، ہن تے ٹر گیا۔ جدو سویرے نماز پڑھن آیا تے میرے کریم آقا نے فرمایا بھئی کیوں اٹھا جانا ہے، اور آ تینوں کی وجہ ہے؟ کہنے لگا حضور اکھے جاندا تاں پیاں بھی چادر ایکو ہی ہے تے بیوی جیڑی ہے نا وہ گھر وچ انتظار کرتی بیٹھی ہے، میں نماز پڑھ کے جاواں گا آ چادر دیواں گا لا کے اونوں تے آقا آپ علیحدہ پردے وچ بواں گا، اونوں چادر دیواں گا تے اے چادر بن کے تے او نماز پڑھے گی۔ اتنی غربت، لیکن نماز مڑ بھی نہیں چھڈی تے افسوس نہیں یار ساڈی ذات، ساڈے تے افسوس نہیں، ہزاروں جوڑے پہننے اللہ دی نعمت استعمال کرنے پھر بھی سانو سجدے دی توفیق نہیں۔ اللہ دے محبوب نے پوچھیا تے عرض کیتی تے کملی والے محبوب نے نظر اٹھائی تے ویکھیا حدیث پاک دے اندر 7 اٹھ یا 8 اٹھ سن سامان نال لدے ہوئے حضور دی بارگاہ وچ آئے تے نبی پاک نے اس غلام نو دتے، فرمایا بہار پھڑ لے، اوے ماڑے آلو سیل لایا مہربانی سونیا، گھر بلا کے خیر پایا مہربانی سونیا، ماڑے آلو سیل لایا مہربانی سونیا۔ حضور نے دتی لگام پھڑا 7 سن یا 8 سن حدیث پاک چاندر اٹھا نو لے کے جانا پیا۔ ہن گھر پہنچیا بیوی نے ویکھیا تے بیوی کہن لگی ہے کتھوں اٹھ لیاندے نہیں، تے پتہ کی آندا نبی پاک نے دتے نے، تے بیوی کہن لگی ہن من پاک نال تو حضور دی بارگاہ وچ شکایت کیتی ہونی ہے بھئی ساڈے گھرے کوئی شے ہی نہیں، تو شکوا تا کیتا ہونا نا حضور دی بارگاہ، تے غلام رو کے آندا میں شکوا نہیں کیتا۔ آج کملی والے نے میرا حال خود ہی پوچھا، میں دسیا حضور ساڈے کول چادر ایکو ہی ہے،
ایکو ہی چادر ہے کملی والے، میں بن کے نماز پڑھن آنا وا جماعت نال تے پھر میری بیوی پڑھ دی۔ فرمایا شکوا کی تائی اکھے نہیں انہیں آخیا مینوں پتہ لگ گیا ہے تو دس آئے بس اج تو بعد تیرا راہ جے تے میرا راہ جے، رستے جدا نے کہن لگائے جلا کر من دی کیویں زندگی بڑی سونی گزر گئی ہے، گل کی ہے کہن لگی جا یا مینوں رکھ لے یا اے مال رکھ لے، یا مینوں رکھ لے یا مال رکھ لے، اگر مال رکھنا ہی مڑ میں نہیں رواں گی، جے مینوں رکھنا ہی میں مال نہیں رون دیواں گی۔ کہن لگا پھر کی کرا، اکھے کملی والے نو دے کے آ کسے ہور غریب نو دے دے۔ ہو سکتا ہے کوئی اپنے نال بھی ڈاڈا غریب ہوئے گا، انہوں حضور دے دے۔ اللہ اللہ قربان جمی ذرا توجہ کری مسلمانہ، میرا کریم آقا دا غلام آج تا میاں دنیا چھڑ دی نہیں، اوے حق آدھا حق ہے بھی نہیں مڑ بھی سکی جاندے ایویں نہیں۔ آ سود کی بنا، ایک مرتبہ ایک سود دا روپیہ لینا 70 مرتبہ ماں دے نال زنا کرن دے مترادف۔ کتنی مرتبہ بلا؟ 70 مرتبہ اپنی سکی ماں دے نال زنا کرن دے مترادف۔ فرمایا جیڑا بندہ سود لکھن والا ہے، سود دین والا ہے، سود دا کاروبار کرن والا ہے، سود دا، فرمایا جہنمی ہے، جہنمی۔ ویک حضور دے صحابہ تے ایک چادر تے پہ گزارا کرتے ہیں، میاں بیوی گزارا کرتے۔ اج بیوی آندی ہے جتھوں لے آنا ہی لیا، پاویں ڈاکا مار کے لیا، پاویں چوری کر کے لیا، جتھوں لے آنا ہی لیا، میرا پیٹ بھرنا چاہیے۔ اس ماں اور بہن کو بھی صبر کرنا چاہیے کہ جو مل جائے برکت سمجھ کے کھا لو، تے جے غربت آ جاوے تے پھر اتا نہ ویکھ تھلے نظر کر کے زندگی گزار لے۔ سامعین محترم، تے جدو لے کے آیا نا تے حضور دے صحابی نے عرض کی حضور کوئی ساڈے تو بھی ڈاڈا غریب ہوے گا انہوں دے چھڈو جندے کول چادر بھی نہیں ہونی۔ تے جدو حضور نے لے لیا نا، کملی والا تے جاندا ہی ہے نا بھائی، حضور تے جاندا ہی نہیں، جدو گیا نا واپس مال دیتا اٹھ پھڑائے تے ہن جاندا پیا۔ جدو اللہ دے محبوب دی بارگاہ وچوں واپس ہویا تے نبی پاک نے فرمایا صحابہ جی آقا، فرمایا جن نے زمین اتے جنتی جوڑا ویکھنا ہوے، زمین اتے چلدا پھردا جنتی جوڑا ویکھنا ہوے، صحابہ کیتی حضور ویکھنا ہے، فرمایا آ جاندا پیا جے اے بھی جنتی ہے، ایدی گھر والی بھی جلتی ہے۔ ماڑیاں سین لایا مہربانی سونیا، گھر بلا کے خیر پایا مہربانی سونیا۔ زندہ باد۔ پھر پڑھیے ماڑیاں سین لایا مہربانی سونیا۔ حضرت حذیفہ بن یمان سن نا،
غزوہ خندق دا موقع ہے، بڑی تیز ہوا چلی، ٹھنڈی ہوا، ٹھنڈی. ہاں بھائی پریشان تو نہیں بیٹھے ہوئے؟ تسی لنگر لے آؤ گے تو میں بالکل اس ٹائم ہاں جی. حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ بڑی ٹھنڈی ہوا سی، غزوہ خندق. اللہ تعالیٰ سب نو وکھاوے. ہاں جی ذرا مدینے تو دور جائیے. الحمدللہ اتنے جتھے حضور ٹھہرے ہو سن اتنے ایک مسجد بنی ہوئی ہے. حضور دے غلاماں نے انہاں دعواں نو محفوظ کر کے رکھا ہے. حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ فرماندے نے بڑی ٹھنڈی ہوا کھلی ہوئی سی تے ائی اینی ٹھنڈی ہوا آئی پئی ائی نا اندروں چیر کے لنگدی پئی آئی. ہاں جی انج لگدا جویں نا ہاں جی کولڈ سٹور والی مثال سمجھ لو. بڑا بندہ سکون نہیں کر سکتا سی اینی ٹھنڈی ہوا. ہاں جی حضرت حذیفہ بن یمان فرماندے نے حضور نے فرمایا میرے غلامو جی آقا، فرمایا کیڑا بندہ ہے جیڑا دشمناں دی خبر لے کے آئے گا؟ کیڑا بندہ ہے جیڑا دشمناں دی خبر لے کے آئے گا؟ تے حضرت حذیفہ بن یمان کہندے نے میں اٹھا تے میں عرض کیتی حضور میں لے آواں. فرماندے نے میں ٹر پیا تے بڑی ٹھنڈی ہوا فرمایا دل نہ کرے، پر حضور دی بارگاہ وچ عرض کیتی کملی والے نے جدوں مینوں حکم دیتا میں ٹر پیا، میں گیا نا تے دشمناں دے خیمے دے وچ وڑ گیا. بس میں ذرا مختصر جہا کر رہا ہوں. جدو میں اصل اپنی گل دا ایک وچوں مقصد کڈنا چاہنا وا اس حدیث دے اینج کر کے نا جدو میں داخل ہویا نا تے انہاں آکھا بھی لگدا ہے ابو سفیان آکھا انہاں آکھا بھی لگدا ہے کوئی نواں جیا بندہ وچ خیمے دے وڑ آیا. تے سارے نا انج کرو بھی اپنے اپنے نال دے بیلی دا ہاتھ پکڑو. تے حضرت حذیفہ بن یمان فرماندے نے میں جلدی نال انج کر کے جڑے میرے نال بیٹھے میں ہی کر دے ہاتھ پکڑ لیا. ہاتھ تو انہاں دے کیتے انج کر کے میں ہاتھ پکڑ لیا. حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی فرماندے جدوں میں ہاتھ پکڑے نا انج کر کے دو میں اتا چ کیتے تے میں انہاں کو ایدلے کو پوچھا تیرا نام کی؟ ایدلے کو پوچھا تیرا نام کی؟ آدھے نے ایڈا روب میرا پیا، ایڈا روب میرا پیا بھائی انہاں نوں میرا نام پوچھن دی ضرورت. حالانکہ انہاں دا حق بندا بھی میرے کول پوچھن بھائی ساڈا نام پوچھ لیے آدھا تا دس تو کون؟ فرماندے میں انج کر کے پکڑ لیا تے انہاں نے ائی ہاتھ میں کہا تیرا نام کی؟ تیرا نام کی؟ اے جدوں میں دوواں نوں پوچھا انہاں نوں ضرورت ہی نہ ہوئی میرا نام پوچھن دی. میں جلدی نال خبر لئی او ٹھنڈی بڑی ہوا سی تے سارے ہاں جی فرماندے نے میں سردی دے وچ آیا نا جلدی نال تے حضور چادر تان کے ستے پے. کملی حضور نے انج کر کے تانی ہوئی حضور ستے پے نے. اللہ دے پیارے محبوب نے فرمایا تنام عینی ولا ینام قلبی. اے میرے صحابہ میریاں اکھاں سوندیاں نے دل میرا نہیں سوندا. حضرت حذیفہ بن یمان فرماندے نے میری سردی لگی ہوئی سی سی دی آواز نکلنی آندی. حضور نے انج کر کے چادر ہٹائی تے حضور نے چادر دے وچ حضور نے مینوں سینے نال لا لیا. حضور نے سینے نال لایا تے اوتے پا لئی چادر. حضرت حذیفہ بن یمان فرماندے نے میں حضور دی چادر دے وچ حضور دے سینے اوتے ستا رہی. پھر اسی کیوں نہ کہ ماڑیاں نوں سینے لائی مہربانی سونیا گھر بلا کے خیر پائی مہربانی سونیا گھر بلا کے خیر پائی مہربانی سونیا. حضرت حذیفہ بن یمان فرماندے نے قسم مینوں پیدا کرنے والے دی جدوں میں حضور دی چادر وچ آیا میری سردی ہٹ گئی. میری سردی ہٹ گئی. حضور نے مینوں سینے نال لا لیا.
ماڑیاں تو ہاں جی سینے لایا ہی مہربانی سونے گھر بھی بلا کے خیر پایا ہی مہربانی ہاں جی گھر بلا کے خیر پایا ہی مہربانی سونے اللہم احیینی مسکینم وامتنی مسکینم واحشرنی فی زمرۃ المساکین اے اللہ میرا حشر کری تے غریباں نال کری تے گل اوتھے پھر آ گئی لکھاں یاری اللہ دے نے کسے توڑی لبایا لئی لکھاں یاری اللہ دے نے کسے توڑی نبھایا لئی او جل توڑی نبھایا لے او سونا نبی میرا جل توڑی نبھایا لے او سونا نبی میرا جیڑا سب نالو سونا او سونا نبی میرا جدا چن بھی کھڑونا او سونا نبی میرا اللہ دی بارگاہ وچ دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے حضور دی محبت نصیب فرمائے کملی والدہ عشق نصیب فرمائے آمین بجاہ النبی الامین دو شعر سلام